تے جدوں میرے تیرے پیغمبر دی واری آئی فرمایا سونیا کہہ دیو کل ان صلاتی و نسکی و محیای و مماتی قرآن سن لے و مماتی و مماتی و مماتی للہ رب العالمین قرآن کی کہہ رہے ہیں سونیا کہہ دیو میرا مرنا تے جیونا کدے واسطے میری نماز میری قربانی میرا جینا تے میرا مرنا قرآن نے موت دا لفظ بولے ہے یہ دا مطلب ہے قرآن بھی نبیان دا گستاخ بن گیا استغفر اللہ تے جدوں میرے تیرے پیغمبر دی واری آئی فرمایا سونیا کہہ دیو کل ان صلاتی و نسکی و محیای و مماتی قرآن سن لے و مماتی و مماتی و